امام حسن نے فرمایا ویران جدو کربلا دا میدان آوے ظاہری طور تے میں نہیں ہونا سونے آؤں میرے قاسم نے اجازت دے دیا آجے ایدی شہادت میں حصہ لے لواں گیا میرا کربلا وچ حصہ پہ جائے امام علی مقام نے طویل چمکی اکھاں دے نہ لایا فرمایا ویران آج میرے کلے اپنی آخری نشانی میں لے چلے آئے امام علی مقام نے قاسم نو سینے نہ لایا فرمایا جاؤ قاسم پتر آؤ میں تینوں اجازت دینا حضرت میں فرما پتر نو خیمے چلے آیا اپنے پتر نو کربلا دا دھولا بنایا نوجوانوں او امام حسن مجتبی جنہاں نے مصطفیٰ دے کندھیاں تے بیٹھن دا شرف حاصل ہے جنہاں نے گڑتی مصطفیٰ کو لئی جنہاں دا نام میرے نبی نے شب پر تے حسن رکھیا اس حسن مجتبی نو اللہ کریم نے حضرت ام فروہ رضی اللہ تعالی عنہ دے پتنی اطہر جی کا پتر عطا کیتا امام حسن نے پتر دا نام رکھیا قاسم نبی کریم علیہ السلام نے اللہ نے کا پتر دیتا حضور نے پتر دا نام رکھیا قاسم وہ بچہ بچپن چ وصال کر گیا امام حسن نے اپنے اس مامو دے نام دے اتے اپنے پتر دا نام رکھیا قاسم امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ بچپن چی چکے یتیم ہو گئے آپ بہت چھوٹے سن جدو امام حسن شہید ہو گئے ام فرما ماں پال رہی ایک دن حضرت ام فرما نے خواب دیکھیا کہ ایک پھل لے تے ہوا تے آندھی تے طوفان چلیا اس پھل دیاں پتیاں بکھر گئیں آنکھ کھلی تے بڑیاں پریشان ہو کے حضرت بی بی زینب سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نو کہہ لگیاں کہ باجی جان میں خواب وچ دیکھیا کہ ایک پھل لے تے اودیاں پتیاں بکھر گئیاں حضرت بی بی زینب فرما لگیاں آؤ رل کے تے امام حسین دی بارگاہ چ چلیے انہاں کول خواب دی تعبیر پوچھ رہے دویں بھابی تے نند امام حسین دی بارگاہ چاہیاں تے عرض کی تھی حضور ام فرما نے کوئی خواب دیکھا سنو آپ نے خواب سن کے تھوڑی دیر رون لگ پے تو رو کے فرمایا ام فرما بھابی جان تیری گود جڑا پتر قاسم ہے نا اے محمد دے گلشن دا پھل کربلا دے میدان چ بڑی تیز آندھی تے طوفان چلنا اتھے گلشن زہرا دے سارے پھل تے پتیاں بکھر جانیاں فرمایا اپنے پتر دی تربیت انج کری کربلا دے میدان وچ شہید ہوے تینوں دی شہادت تے ناز آوے اللہ تینوں اوہی اجر تے ثواب دے گا جڑا اسماعیل نو پالن دا ثواب رب نے ہاجرہ نو عطا کیتا سی تیرے پتر نو پالن دا رب تینوں اوہی اجر دے گا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اسی جڑے نبی دے گھر دے بچے سانو بچپن تو نبی دے غزوات تے حضور دے مغازی تے حضور دیاں جنگاں دا ذکر انج پڑھایا جاندہ سی جی میں لوگ اپنے بچوں قرآن دا سبق پڑھا دینے یعنی کہ انہوں نے بچپن کی شاجی تیار کیتا جاندہ سی شہادت دے واسطے جنگاں دے واسطے تیار کیتا جاندہ آج جڑی سنی ماما اپنے بچوں دے جمع دے کن چا اذان سنا دیا نا وہ ایسے واسطے سنا دیا کہ ساری زندگی میرے بچے نو یاد روے کہ میں آیا بھی محمد دے نا سے تا تو میں جانا بھی محمد دے نا سے آئی نبی دے گھر دے بچے نو پالے آ جاندہ سے امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ بڑے حسین سن چکے پتر حسن دے سن تے حسن ہوئے جی دی صورت محمد دے نال مل دی سے تے پتر دی شکل باپ نہ مل دیئے باپ دی شکل نانے نال مل دی بولی جو سبحان اللہ نام ہے قاسم اچھا بسم اللہ حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ دے سیرت طیبہ دا ایک آبی بابے کے حسین بڑے سن انہاں دے حسن دا تذکرہ انج سن لو کہ جدو کربلا دے میدان والمدینہ تو قافلہ ٹریا نا تے امام علی مقام نے حضرت قاسم دے ڈیوٹی لگائی کہ تساں بیبیاں پاکاں دے نال ہونا ہے انہاں عرض کی تھی حضور میں مردہ میں نو مردہ نال بھیجو عورتاں چ کیوں بھیج رہے ہو فرمایا تو سونا بڑا نا تے تینوں کسے دی نظر نہ لگ جا تو بیبیاں نہ پردے چاہ اور میں تاریخ کربلا چ پڑھیا جدو حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ کربلا دے میدان وال ٹرن لگے نا تے آ جڑا امامہ شریف دا شملہ ہوندا نا امام علی مقام نے انہاں دے شملے دے دو ٹکڑے کیتے
ایک ٹکڑے دا شملہ بنا دیتا تے ایک چہرے تے نقاب کر دیتا امام قاسم نے پوچھا چاچو جی آکی پہ کر دیو فرما تو سونا بڑا دشمنہ چے چلیا کسے ظالم دی نظر ہی نہ لگ جاؤ اتنے سونے سن حضرت امام قاسم اور آپ چونکہ سخی باپ دے بیٹے سن سخاوت دا بھی ایک ذکر سن لو تاکہ میں تنہوں نے سیرت دا تھوڑا جا رنگ سنا کے کربلا تک لے چلا امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جدو اپنے چچو جان حضرت امام علی مقام دنال مدینہ تو چھوڑ کے مکے وال ٹورے نہ کربلا وال ٹورے آپ نے مدینہ تے یہ بات نکل دیا اپنے دوسرے چاچو حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نے انہوں نے کہنے لگے چاچو جان میں مدینہ چھڑ کے جا رہا پتہ نہیں چاچو جی دے نال دوبارہ واپس آنا ہے کہ نہیں ہونا خبریں کدو آنا ہے تو میرا ایک کم کرو گے حضرت محمد بن حنفیہ نے فرمایا جی بیٹا عرض کی تھی چاچو جان میں اپنی چھت دے ہوتے ایک پیالہ رکھے تھے اس پیالے وچ میں روزانہ صبح ہوتے شام پانی ڈالنا تے تھوڑے جب میں دانے بھی رکھے نے میں دانا دن کا بھی بکھیر دینا تے پرندے صبح بھی آندے نے تے شام نو بھی آندے نے وہ دانے بھی چوگ دے نے تے پانی بھی پیندے نے عرض کی تھی چاچو جان انہاں پرندے نے صبح بھی آنا تے شام بھی آنا تے میں نہیں ہونا تے کدھر انہاں دا دل نہ ٹوٹ جائے تے انج کریو کہ اس پیالے چ پانی بھی روز ڈالیو تے دانے بھی کھلار کے پرندے نو کھلایا جائے پیغام دیکھیں امام قاسم امام حسین دے نال کربلا ول ٹر پہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے بیٹے فرما دے نے کہ میں صبح بھی دانے بکھیر کے بیٹھا تے پیالے چ پانی ڈال کے بیٹھا رہا پرندے آئے پر آ کے بنیرے تے بیٹھے رہے نہ کسی پرندے دانا چگیا تے نہ پانی پیتا تھوڑی دیر بیٹھ کے پرندے چلے گئے شام نو پھر آئے فرماندے نے نہ کسی پرندے نے دانا چگیا تے نہ کسی پانی پیتا تھوڑی دیر بنے رہے تے بیٹھ کے پرندے اڑ گئے آپ فرماندے نے اگلے دن بھی انج ہویا تے اگلے دن بھی انج ہویا 3 دن میں لگاتار پانی ڈال کے تے دانا بکھیر کے بیٹھا رہا کوئی پرندہ دانا نہ کھاوے نہ کوئی پانی پیوے او دی وجہ کی ہے عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے دلدار تلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں امام علی مقام جدو مکہ المکرمہ پہنچے نا چونکہ حج دا مہینہ قریب آ رہا سی لوگ یہ سمجھے کہ آپ حج کرن ہر سال ہوندے نے اس سال بھی حج کرن آئے نے رات میں جدو مکہ دے صحابہ بیٹھے تو انہیں عرض کی تھی حضور ہر سال مکہ ہوندے ہو اس سال بھی آئے ہو تے رنگ بڑا عجیب ہے حضور انداز بڑا عجیب ہے فرمایا کیوں عرض کی تھی حضور ہر سال ہوندے ہو تے قربانی مدینہ تو نال لے کے ہوندے ہو اس سال آئے ہو تے قربانی لے کے نہیں آئے امام علی مقام نے جواب نہیں دیتا بلکہ آواز دے کے فرما دینے اکبر بیٹا قاسم بیٹا عباس بھائی سارے جوان کٹھے ہو کے جدو حاضر ہوئے نا خدمت تے عرض کی تھی حضور حکم ہوئے تے امام حسین نے مکیاں نو فرمایا مکے والے قربانیاں لے کے آیا ہوں پر اگے قربانیاں میں منا دی وادی چکر دا سا ہن قربانی میں جا کے کربلا دے میدان وچ کراں گا قربانیاں میں نال لے کے آیا پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا اللہ نے قرآن چ فرما ان اللہ یامرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماندا اللہ تانوں حکم دیندا جدی امانت ہوے اونوں دیا کرو خیانت نہ کرے اجے قاسم دے کے آکھیا تیری امانت سے تینوں ہی دیتا اکبر دے کے آکھیا تیری امانت تینوں دیتا عباس دے کے آکھیا تیری امانت تینوں ہی دیتا تے آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا اور نوجوانوں گھر چ ایک میت ہوئے رات نیند نہیں ہوندی اتھے 71 لاشاں دا ڈھیرے تے سامنے پتراں دیا لاشاں سجے پاسے ویراں دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلاماں دیا لاشاں 71 لاشاں چ کھلو کے میرے امام ڈولے نہیں بس آسمان وال ویکھ کے رضوی صاحب تے انہاں ہی پہ پوچھ دے نے راضی ہیں
نہیں سمجھے تے میں آسان کر دے ماں پتران دیا لاشا تے کھلو کے فرما دینے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضیاں عباس دے کے بھی راضیاں اصغر دے کے بھی راضیاں محمد دے کے بھی راضیاں عرض کی دیا اللہ مدینہ چھڑ کے بھی راضیاں سکینہ روندی ویس کے بھی راضیاں عرض کی دیا اللہ دس تو راضی ہیں اتو آباد آئی ارجعی الى ربک راضیتا مردیا اللہ نے فرمایا تو تے میرے نام تمہارے چلے ہیں نہ تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی کربلا اندر ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکڑ ہی لے آئے میرے امام دے خیمے چ جدو شہزادہ قاسم آئے نا شاہ جی میں کتابہ دے اندر پڑھیا کربلا چ دو مقام ایسے آئے کہ جتھے امام علی مقام بھی غش کھا کے زمین تے تشریف لے جائے پہلا مقام اردو سی جدو شہزادہ علی اکبر اجازت لینا آئے اور دوسرا مقام اسی جدو حضرت شہزادہ قاسم بن حسن اجازت لے جائے امام قاسم جدو امام علی مقام دے خیمے چ اجازت لینا آئے نا تو میرے امام نے دیکھ کے فرمایا قاسم بیٹا کدھر آئے ہو قاسم نے عرض کی تھی چاچو جان میں الحمدللہ جوان ہو گیا تو میرے بابا کربلا دے میدان چ نہیں ہو شہید ہو گئے تو میں نہ کربلا جاواں دی اجازت لینا آیا میرے امام زمین تے تشریف لے آئے تے قاسم نے قدم چم چم کے جگایا ام فروا ماں بھی آگئی میرے امام پکڑ کے نا تے قریب بیٹھ کے فرمایا قاسم پترہ تے نو ویکھنا تے بھائی حسن یاد آ دے میرے پتر سارے جاون کے میں تینوں نہیں جان دینا پردیشاں چلے آ کے میں اپنے ویر دا بیڑا نہیں اجاڑنا امام قاسم رو رو کے قدم چم چم کے عرض کی تھی چاچو جان اے میرے آقا مولا میں اجازت دے دیو قیامت دن جدو تہاڈے شہزادے اکبر نے اپنے سینے دے پھٹ وکھانے نے چاچو عباس نے جدو اپنے بازو کٹے وکھانے نے اصغر نے اپنے حلق دا تیر وکھانے اونو محمد نے بچپن لٹیا وکھانے میں بھی کوئی دادے مولا علی نو وکھانے اپنے بابا حسن نو ماں بھی کچھ دکھانے تے لجپال میں نہ جا لے دیو امام علی مقام نے فرمایا سارے ٹر جاون قاسم میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا قاسم رضی اللہ تعالیٰ عنہ او خیمے دی نکر جو بے کے رون لگ پہ سید زینب قریب آگے فرما دیا قاسم پتر کیوں پہ رونا ہے تو رو کے کہنے لگے آج کدے میرے ابو زندہ ہوں دینا تو میں نے اجازت دے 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 میں رونا میں یتیم آنا تو آج میری سنو دے کوئی نہیں امام علی مقام توڑ کے قریب جا کے اٹھا کے سینے لا کے فرمایا یتیم ہوندیاں گلہ نہ کر تینوں میں باپ بن کے پالے آئی فرمایا قاسم پترہ میں تینوں اجازت کی میں دے وہاں حضرت امام قاسم روحی جا رہے تھے اس ویلے حضرت ام فروا قریب کھڑیاں ام فروا فرما دیا اچانک میں نے یاد آیا کہ امام قاسم دے کھلے دے اندر بچپن چ امام حسن نے ایک تعویذ لکھ کے ڈالیا سی تے نال فرمایا سی اے دی حفاظت کرے ہو تے کدے فرما زندگی چ اوکھا ویلا آیا اے تعویذ کھول کے پڑی تیری مشکل کشائی ہو جائے گی حضرت میں فرما نو خیال آیا اس تو اوکھا ویلا کیڑا ہونا ہے او تعویذ کھول کے نہ پڑا نوجوانو حضرت میں فرما نے حضرت امام قاسم دے گلے جو تعویذ اتاریا اتار کے جدو امام علی مقام دی بارگاہ پیش کیتا امام علی مقام نے تعویذ کھولیا او دے اوتے ایک تحریر لکھی ہے تحریر کی ہے امام حسن نے جڑے ویلے تحریر امام علی مقام نے کھول کے پڑھی او دے اوتے لکھیا ہے احسان کری میرے تے ویرا جگیوں بیلا آوے تیرے اکبر نالوں پہلوں میرا قاسم پرچی کھاوے امام
حسن نے فرمایا ویران جدو کربلا دا میدان آوے ظاہری طور تے میں نہیں ہونا سونے آؤں میرے قاسم نے اجازت دے دیا آجے ایدی شہادت میں حصہ لے لواں گا میرا کربلا وچ حصہ پہ جائے امام علی مقام نے طویل چمکی اکھاں دے نہ لایا فرمایا ویران آج میرے کلے اپنی آخری نشانی میں لے چلے آئے امام علی مقام نے قاسم نو سینے نہ لایا فرمایا جاؤ قاسم پتر آؤ میں تینوں اجازت دینا حضرت میں فروا پتر نو خیمے چلے آیا اپنے پتر نو کربلا دا دھولا بنایا نوجوانوں آج ماما سویرے پترانو کر سکول لئی تیار کر دیا نہیں تے ماما تیار کر کے کہن دیا نہیں جا بے جاندی واری اپنے ابو نو وکھا کے آؤ بے جا ذرا دادی نو وکھا کے آؤ ماما پترانو سویرے ٹور دیا نہیں تے ماما کہن دیا میں خری جا میں خری آویں ماما کہن دیا تتیوہ نہ لگے ماما کہن دیا میں پتران جاندے دی کنڈ ویکھی او دے دا چیرا وے خلواؤں پتر گھروں نکل دے نہیں اوہ ماما صدقے دے دیا نے ماما سجدے جدو آمان کر دیا نہیں ماما کہہ دیا خیری جاویں خیری آویں ماما ٹور کے کہہ دیا نہیں بے بڑے نکے دا خیال رکھنا نکے نو کہہ دیا بڑے دے نوال رہنا تے ماما کہہ دیا میں کٹھے جائیں کٹھے ہی آیا آجیں ماما تے پتروں نے انہیں نصیحتاں کر کے ٹور دیا نہیں پر انہاں ماما تو صدقے جاواں انہاں نے جوان کر کے محمد دوبار دیتے ساری کائنات جذبے میں ممتا تو قربان کر دے وہاں پر تے ممتا ہی محمد دوباری بیٹھیاں میں فرمان قاسم نو تیار کیتا ہوں تیار کر کے فرمان لگیاں میں پتران ایک ماں دی نصیحت یاد رکھنی آؤ عرض کی دی جی اماں جی فرما دیا تیرا باپ سر سے کوئی نہیں آج تیرے ابو حسن زندہ ہوں دے کربلا ہوں دے میدان چ شہید ہوں دے تو کراؤ آج تیرا بابا سر سے کوئی نہیں آج پترہ کوئی ہوئی اپنی ماں دی لاج رکھنی آؤ نہیں تے دنیا نے اکھنا ہوئے خون چنگا سی تو کرا میرے دودنو لیکان لگے نائی فرمایا پترہ آج میری لاج رکھ کے اونائی امام قاسم نے ہاتھ جوڑے عرض کی دی اماں لاجا کی میں رکھی دیا میں فرما فرمان لگیا کہ چاچی اباؤں سے بازو کٹے گئے انہیں اپنی ماں دی لاج رکھی آؤ ام البنین دی لاج رکھی آؤ نکے جے اصغر دے حلق جو تیر لگے آؤ انہیں اپنی ماں میں رباب دی لاج رکھی آؤ اکبر دی لاج دے گھوڑے دوڑ گئے انہیں اپنی ماں میں لالا دی لاج رکھی آؤ نکے جے انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی او بھی علی دے لال نے تو بھی علی دا لال نے تے پترہ اپنی ماں دی لاج رکھ کے آنائی عرض کی دی اماں لاجا کی میں رکھی دیا نے فرما دیا میں اباؤں سے بازو کھٹے گئے انہیں جاندی واری خائے نہیں کی تھی کہ قاسم پترہ اکبر دیا پسلیاں ٹوٹ گئیاں انہیں جاندی واری ہائے نہیں کی تھی اصغر دے حلقے جو تیر لگے آؤ انہیں جاندی واری ہائے نہیں کی تھی تے پتر ماں دی لاج رکھنی آؤ جدو تیر وجہ گئے نہ کری تے پتران جدو تیری لاش خیمے چی آوے ایک بھی تیر کانڈتے نہ آوے سارے سینے تے کھا کے ہونے نہیں اکبر نے قاسم نے اپنی ماں نے جپا مارے آؤ کہن لگی اماں او بھی علی دے دوترے تے پترے میں بھی علی دا پتر آؤں اور نہ اپنی ماں دی لاج رکھی ہے اماں میں تیری لاج رکھ کے آؤں گیا قیامت تک ماں تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گیا اب دیکھیں اج میں تیری لاج رکھے آؤں گا
قیامت تک ماما تیرے تے پتر میرے تے ناز کرن گے نوجوان عثمان نے سجایا پتر گھوڑیاں تے بیٹھ دے سن تے ماما شگنہ دے گانے بن دیا سن عثمان شہادت دے گانے بن کے اکبر نٹوریا شہزادہ قاسم نٹوریا قاسم جدو آئے نا امام علی مقام دے خیمے دے اندر میرے امام نے ایسرا کر کے شملہ پھاڑ کے تے انہوں نے ایسرا نقاب کیتا فرمایا تو سونا پڑا تینوں کسے ظالم دی نظر نہ لگ جائے گھوڑی تے بٹھا کے فرمایا یاد رکھی تو ہاشمی خون ہے پترا اسی ہاشمی جدو میدان جہاد وچ اتری ہے نا یا اسی جت کے ہونے ہاں تے یا اسی شہیدوں کے ہونے ہاں عرض کی تھی چچو جان اے میرے آقا و مولا ویکھیا جے اج میں دس کے آواں گا کہ میں علی دا پتر ہاں علی دا شیر جوانا نوجوان شہزادہ قاسم جدو گھوڑی تے بیٹھ کے خیمے جو نکلے نا تے میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ خولی یزید دا فوجی کہندا رب کعبہ دی قسم اساں ویکھیا حسین دے خیمے چوں ایک نوجوان نکلیا انج لگدا سی جویں چن دا ٹکڑا ہے کہندا اودی جُتی دا تسمہ ٹٹیا سی ہائے ہائے انہاں دی سادگی ویکھ تے انہاں دے حسن ویکھ جُتی دا تسمہ ٹٹیا ہے تے چہرہ انج جویں 14ویں رات دا چن دا ٹکڑا ہوندا ہے امام قاسم جدو خیمے چوں باہر آئے نا تے آپ نے اس طرح کر کے یزید دے لشکر دا جدو جائزہ لیا رضوی صاحب اس ویلے یزید دے لشکر دے اندر ابن سعد نے اس طرح کر کے پہلوانوں اشارہ کیتا کہ اس بچے دا مقابلہ کر اس پہلوان دا نام سی ازرق پہلوان کتابات لکھیا کہ 1000 بندے دا وہ سپہ سالار سے 1000 بندے نہ مقابلہ کر سکتا سی اتنی ادھے جو طاقت سی ابن سعد نے ادرک پہلوانوں اشارہ کر کے آکھیا کہ دا مقابلہ کر پہلے تو جا ادرک پہلوان نے آکھیا کہ میں 1000 بندے دا مقابلہ کر سکنا یہ چھوٹا جا بچہ ہے میں اتنا مقابلہ کرا میرے معیار تے نہیں اتر دا کہنے لگا کہ میں نہیں جانا ادھے واسطے میرا پتر ہی بڑا ہے ادرک پہلوان دے 4 پتر کربلا دے میدان چا آئے سن وہ اس واسطے نہ اتریا کہ ایک چھوٹا بچہ ہے تے میں بہت بڑا پہلوان ہاں نوجوانوں ادرک پہلوان نے اپنے بڑے پتر نے اشارہ کیتا توجہ ہے نوجوانوں نے اپنے بڑے پتر نے اشارہ کیتا او دا بڑا پتر ہوئے جڑا ایک 100 فوجی دا سپہ سالار ہے وہ اپنا گرز لہراں دا امام قاسم علی آیا کڑے ویلے امام قاسم دے قریب آیا آپ نے دا گرز پکڑ کے زور نہ کھچیا او دا بازو بھی نہ لیا گیا او دا گرز مار کے انہوں زمین دی اندر تنسا دیتا ادرک نے اپنے دوسرے پتر نے اشارہ کیتا او تلوار لہراں دا یاریا امام قاسم دے قریب آیا او دی تلوار کھو کے دا گردنی اتار کے او دا سر تلوار دی نوک دے رکھے او دے باؤ دے قدمہ جو سٹے آؤ فرمایا اپنا ہور پتر بیج دے انہیں تیسرا پتر بیجی آؤ ان نیزہ لے راندہ آیا امام قاسم نے او دے نیزے تے انہیں اٹھا کے او دے باؤ دے قدمہ والے سٹے آؤ انہیں چوتھا پتر بیجی آؤ امام قاسم نے تلوار دے ایکو بارنوں دے 2 ٹکڑے کر دیتے ہیں ادرک پہلوان بڑے غرور تے تکبر تے غصے دے نال امام قاسم دے حملہ کرنے آیا جڑے ویلے تلوار دا وار کرن لگا امام قاسم نے فرمایا ٹھہر جاؤ او ٹھہر گیا فرمایا بڑا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے گھوڑے تے بیٹھنا بھی نہیں آوندا کہن لگا وجہ کی ہے فرمایا تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے نیچے بیٹھیا کوئی وار کر کے او دا سری اتار کے ابن سعد والے سٹ کے فرمان لگے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ نہیں پتا میں عباس دا شاگردہ اور میری ملت دے نوجوانوں سچی دسے ہو اور جیدے قاسم ہوئے اس عباس علمدار دے کیا کہنے اس عباس علمدار دے اور جیدے شاگردہ میں قاسم ہوئے امام قاسم نے یقین کریا جی یزید دی فوج تو تھر تھلی مچا کے رکھ دیتی ابن سعد اشارے کرے کوئی مقابلے چناوے سارے ڈر گئے کہنے لگے جن نے ادرک پہلوان تو دے پتران دا ایکو وار چی قتل کر دیتا ہوئے او سانو کتھے چھوڑے گا کوئی یزیدی اگے ہی نہ آوے کوئی مقابلے نہیں نہ آوے امام قاسم نے دیکھا کوئی میرے مقابلے نہیں آ رہے ہوں امام قاسم یزیدی فوج چ گھس گئے
اس دور دے نال آپ نے حملہ کیتا نوجوانوں ریت طوفان اٹھیا کچھ بھی نظری نہ ہویا وے ام فروا ماں دا دل ڈول گیا کہن لگی لجپالا دیکھیا جے میرا قاسم کتھے گیا میرے امام نے فرمایا ام فرما بابی جان حوصلہ رکھے آجے آؤ دیکھو جدھر یزیدی دوڑ دے پہ جاندے پیچھے تیرا ہی شیر لگا جدھر جدھر امام قاسم جا رہے نہیں یزیدیاں دیا گردنہ اڑدیاں نظر آ رہی ہوں گاجر مولی فصل مانگ کٹتے جا رہے نوجوانوں انج گردنہ اڑدیاں نے کہ میں خزاؤں جو درختان دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہن لگا اے نوجوان کون ہے انہیں آکھیا علی دا پتر آئے حسن دا پتر ہے اے دا نام قاسم ہے ابن سعد لبا جو جملہ نکلے آؤ کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نہیں امام قاسم نے جڑے ویلے لڑ دے نوجوانوں یزیدیاں نو فصلے جہنم کر دے رہے ابن سعود نے آکھے آؤ ادھے قریب کوئی نہ ہو جاوے انہوں دوروں پتھر مارو ظالمہ نے پتھر مارنے شروع کر دی دے کوئی پتھر سینے تے لگ دے کوئی اکھیاں تے لگ دے کوئی چہرے تے پیاں لگ دے امام قاسم جڑے ویلے زخمی ہو گئے ایک ظالم نے چھپ کے نیزہ مارے آؤ نیزہ دل تے مقاؤں تے لگیا کمر چو نکل گیا اکھاں گیا دیرہ چھا گیا امام قاسم نے خیمیاں والے بیکھے آؤ تے بیکھے کہن لگی ماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں امیں فروا دی چیخ نکل گئی رو کے کہن لگی ہمیں قاسم پترہ لڑی جاؤ کہ تم ماں بڑے ہی پیارا ہیں پر نانا تیرے نالوں بھی پیارا ہیں امام قاسم نے ڈگ دیا خیمے والے بیکھے آؤ کہن لگے میرے آقا حسین میں نو پڑے آجے میرے امام دیا دوڑا کربلا والے لگ گئی آؤ اپنی کمر دیا تو رکھ لے آؤ فرمایا قاسم پتر آؤ چاچو دا لگ توڑ چلے آئیں فرمایا جے جائیں نا میں تیرا چاچو بھی آیا ہوں نا امام علی مقام نے آکے قاسم دا سر اپنی گھوڑی جو رکھے آؤ ارد کی دی چاچو جان ذرا سینے جو نیدہ کھچے آجے میرے امام نے نیدہ کھچے آؤ خون دا فبارہ نکلے آؤ ارد کی دی چاچو جان آخری باری سینے لایا آجے میرے امام نے قاسم نے سینے نہ لایا قاسم اس دے درد نال رہے ہیں فرمایا پترہ رونا کیوں ہے ماں نو ملنے خیمے چلے چلاؤں پھوپھو نو ملنے خیمے چلے چلاؤں ارد کی دی لجپالا میں کسے نو نہیں ملنا فرمایا قاسم جو رونا کیوں ہے ارد کی دی لجپالا میں رونا میرے ججوں کلے رہ گئے نوجوانوں جڑے ویلے قاسم دی روح نے پرواز کی تھی میرے امام لاش اٹھا کے ماں دی گھودی جو رکھ دی تھی ماں متھا جمع کے فرمان لگی بے شک پتر کھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا نالو بد کے مینو او کالیاں ظلماں باوالا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ماں نے آکھیا لیوے پترہ حوالے رب دے میں راضی تیرے تے ہوئی بچ دربار نبی سرور دے اج لاج میری رکھی ہوئی اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے